برادران اسلام، رجب المرجب شریف دا مبارک مہینے، اس ماہ مبارک دی 6 تاریخ نو خواجہ خواجگان حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ دا عرس منایا جاندے۔ اس نسبت دے نال اج اسی بھی آپ دی بارگاہ دے اندر کچھ نذرانے عقیدت پیش کران گے۔ اللہ کریم نے ارشاد فرمایا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، کہ خبردار بے شک اے لوگو جڑے اللہ دے ولی نے انہاں نو نہ کوئی خوف ہے نہ وہ کدی غمگین ہو سکدے نے۔ الذین آمنوا وکانوا یتقون، جڑے ایمان والے نے اور متقی پرہیزگار نے، اللہ تو ڈرن والے نے، لہم البشری فی الحیات الدنیا و فی الاخرہ، انہاں نو خوشخبری ہے دنیا دی زندگی دے اندر اور آخرت دے اندر۔ لا تبدیل لکلمات اللہ، اللہ دا کلام تبدیل نہیں ہو سکتا، اللہ دیاں گلاں بدل نہیں سکدیاں۔ ذالک هو الفوز العظیم، اور یہ انہاں واسطے بہت بڑی کامیابی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ، آپ دا تعلق سادات خاندان دے نال سی، اور آپ دی ولادت باسعادت علاقہ سنجر دے اندر سن 530 ہجری دے وچ ہوئی۔ ایک گاؤں افغانستان اور ایران دے درمیان ایک سرحد دے واقع ہے۔ آپ دے والدین بڑے نیک متقی پرہیزگار سن۔ آپ دے والد گرامی دا نام غیاث الدین ہے اور آپ دی والدہ دا نام بی بی ام البراء، جیڑیاں رشتے دے اندر حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ بھی چچا زاد بہن نے۔ اس رشتے نال حضرت غوث پاک خواجہ معین الدین چشتی اجمیری دے ماموں بھی لگ دے۔ 7 سال تک پرورش آپ دی خراسان دے وچ ہوئی۔ ابتدائی تعلیم دا زمانہ والد دے زیر سایہ گزریا۔ اس تو بعد سنجر دی مشہور و معروف درسگاہ او دے اندر داخل ہوئے اور علم تفسیر، علم حدیث، علم فقہ دی تعلیم حاصل کی تھی۔ 14 سال عمر مبارک ہوئی تے والد گرامی دا انتقال ہو گیا۔ کچھ عرصے بعد والدہ دا بھی انتقال ہو گیا۔ آپ دے والد گرامی دی کچھ زمین سی، باغات سن، جیڑے کہ والد دی وفات تو بعد ادھا باغ آپ دے بھائی دے حصے دے وچ آیا اور ادھا باغ حضرت خواجہ معین الدین دے حصے وچ آیا۔ خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ آپ اپنے باغ دی دیکھ بھال کرتے سن۔ دیکھ بھال جدوں کرتے سن تے وقت گزردا گیا۔ ایک دن اسے باغ دے اندر ایک اللہ دا ولی بھی آ گیا۔ محبت نہ کو سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، خبردار بے شک ہے لوگ جڑے اللہ دے ولی نے انہاں نوں نہ کوئی خوف نہ کدی غمگین ہو سکدے نے۔ اے دوستو، خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ دا ذکر خیر سنتے جا، اور میرے دوست سن کے جدوں ساڈا ایمان بھی تازہ ہو جائے گا۔ حضرت خواجہ معین الدین چشتی ایک دن اپنے باغ دی دیکھ بھال کرتے پے سن۔ ایک مجذوب حضرت ابراہیم کندوری رحمت اللہ تعالی نے آپ نے باغ دے وچ داخل ہوئے۔ جدوں باغ دے وچ داخل ہوئے تو اس نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری
اپنے باغ دے وچوں ایک تازہ انگوراں دا خوشا توڑیا اس اللہ دے بڑی دی بارگاہ وچ پیش کیتا نالے ٹھنڈا میرے دوست پانی بھی پیش کیتا ہے جدو پانی پیش کیتا تے اللہ دے بڑی دا جدو احترام کیتا اس ویلے حضرت ابراہیم کندوری دا حضرت خواجہ معین الدین چشتی دے بارے دل خوش ہو گیا میرے دوست اس ویلے حضرت ابراہیم کندوری نے اپنے تھیلے دے وچوں ایک سکی ہوئی روٹی دا ٹکڑا کڈیا اور وہ اپنے منہ دے وچ چبا کے میرے دوست حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نو پیش کیتا جدو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے روٹی دا سکا ٹکڑا اپنے منہ دے وچ پایا تے انہاں کھا لیا دل دے وچوں دنیا دی محبت نکل گئی ہے دل دی دنیا بدل گئی ہے میرے دوستو جتنا بھی باغات تے جتنی بھی جائیداد سی وہ ساری دی ساری اللہ دے راہ دے وچ تقسیم کر چھوڑی ہے میرے دوستو سارے باغ ساری جائیداد نو غریباں یتیماں دے وچ تقسیم کر چھوڑیا اور میرے دوست دور دراز نکل کے جنگلاں وچ ڈیرا لایا اور جا کے اللہ اللہ شروع کر دیتی ہے کہ اللہ اللہ کرتے کرتے ہو نظر آیا مجھے اللہ اللہ کرتے کرتے ہو نظر آیا مجھے مل کے پڑھیے اللہ اللہ کرتے کرتے ہو نظر آیا مجھے ہو میں جب میں گم ہوا تو نظر آیا مجھے ہو میں جب میں گم ہوا تو نظر آیا مجھے میرے دوست جا کے جنگل وچ ڈیرا لایا رہنا شروع کر دیتی اس تو بعد کئی اسلامی ملکاں دی آپ نے سیر کی تھی اللہ دے ولیاں دے مزاراں تے حاضری دیتی جنہاں دا وصال ہو گیا سی انہاں دیاں مزاراں تے جا کے حاضری دیتی چلدے آپ دی ملاقات حضرت جنید رضی اللہ تعالیٰ عنہ دی مسجد دے اندر حضرت خواجہ عثمان حرونی دے نال ہو گئی انہاں دے ہاتھ بیعت کی کئی سال تک پھر ولی کامل مرشد دی خدمت دے وچ نوکری پیش کرتے رہ گئے کچھ عرصہ تعلیم حاصل کی کچھ سال مرشد دی بارگاہ وچ گزار دیتے ایک دن مرشد نے فرمایا معین الدین جی حضور فرمایا چلو آج مکے چلتے ہیں مکے لے گئے پرنالے دے تھلے مزاب رحمت دے تھلے کھڑا کیتا دعا منگی مولا اس معین الدین نو اپنی بارگاہ وچ قبول فرما لے آواز آئی کہ اچھا بندہ ہے اسی انہوں قبول فرما لیا بڑی بارگاہ جو لفظ آتے ہیں نا کہ بڑا اچھا بندہ ہے تو بہت بڑا انعام ہے قرآن نے حضرت ایوب دے بارے فرمایا نعم العبد کہ اے اچھا بندہ ہے حضرت بلال دے بارے میرے نبی نے فرمایا سی بلال اچھا بندہ ہے اور خواجہ نظام فرمان دے روزانہ غیب جو آواز آندی سی کہ بابا فرید بھی اچھا بندہ ہے بولو دے صحیح بڑی بارگاہ جو پیغام آ جائے کہ بڑی کمال دی گل ہے اس تو بعد مرید نو پکڑیا تے حضور دی بارگاہ چا گئے سونے دے روزے تے تشریف لے آئے میرے سرکار مدینہ دے غلام میرے تے تیرے لجپال دے کریم آقا دے روزان ورتے سرانے والی سیر دے کھڑے ہو گئے حضرت خواجہ عثمان حرونی نے فرمایا بیٹا چل حضور دی بارگاہ وچ سلام پیش کر اس لئے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے سلام علیہ کیتا ہے السلام علیکہ یا سید الخلائق جدو سلام پیش کیتا ادھر آواز آئی وعلیکم السلام یا قطب المشائخ سوال اچھا ہوئے نا پھر جواب بھی سور کے آن ہے جدو سلام محبت نہ دیتا پھر جواب بھی آیا جدو جواب آیا نا تے خواجہ عثمان حرونی نے فرمایا بیٹا
میری ڈیوٹی ختم ہو گئی، ان لکم دینکم والی دین، جاؤ جا کے دین پھیلاؤ۔ لیکن مدینے وچ دل لگ گیا سی، حتیٰ کہ جدوں مدینے دے وچ رہے نا، کدی مکے جاندے کدی مدینے آندے۔ ایک دن مکے گئے تے جا کے مراقبہ کیتا، مراقبہ کر کے اللہ کریم دی پاک بارگاہ چرد کیتی، مولا مینوں بخش دے، مولا مینوں بخش دے۔ آواز آئی جا اسی تینوں بخش دیتا۔ فرمایا مولا مینوں کلے نوں ہی بخشیا ہے، کیونکہ ان دروازہ تے کھل گیا سی نا رحمت دا، دروازہ کھلانا ذرا مشکل ہوتا ہے۔ فرمایا مولا مینوں کلے نوں ہی بخشیا ہے۔ فرمایا نہیں، جا جیڑا تیرا مرید بنے گا انہوں بھی اسی بخش دیتا۔ فرمایا مولا صرف کلے مریداں نوں ہی بخشیا ہے۔ فرمایا جا پھر جیڑا بھی تیرے سلسلے دے وچ آ کے داخل ہو جائے گا اسی قیامت تک انہوں بخش دیواں گے۔ میرے دوست، اس وقت کی رحمت بڑی بے بہا ہے۔ مکے تو مدینے آ گئے، میرے نبی نے فرمایا بیٹا اسی تیرے تے راضی ہیں، لیکن تسی ہندوستان جاؤ، میرا دین پھیلاؤ۔ عرض کیتی سونا مینوں ہندوستان دا پتہ کوئی نہیں۔ میرے نبی دی بارگاہ چ ایک انار آیا، فرمایا بیٹا انہوں ویکھدا جاویں تے ہندوستان پہنچ جائے گا۔ بولو تے صحیح۔ واپس آ گئے بغداد، وہ سے پاک نال ملاقات ہو گئی، خواجہ نجم الدین کبرا نال ملاقات۔ چلدیاں لاہور داتا صاحب دے مزار پہ آئے، کچھ عرصہ ٹھہرے، لیکن دیکھیا لوگوں نو بڑا فیض مل رہا ہے لیکن آپ نو نہ ملیا۔ ناراض ہو کے جان لگے نا تے فرمایا تسی اتنے خزانے کتھے لے کے جانے؟ تے داتا صاحب نے فرمایا ناراض کیوں ہوندے ہو، ذرا ٹھہرو تے صحیح۔ ناراض کیوں ہو رہے ہو تسی؟ ذرا ٹھہرو تے صحیح۔ اصل وچ سانو تواڈے نال محبت ہو گئی سی، اسی چاہنے سا ذرا ہور کچھ عرصہ اتنے ٹھہر جاؤ۔ اس تو بعد جدو داتا صاحب نے پھر نوازیا نا، پھر جدو 40 دنوں تو بعد اٹھے تو پھر ایک کوئی نعرہ ماریا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناک سارا پیر کامل کامل آرا رہنما، جڑا اج بھی داتا صاحب دے مزار سے لکھیا۔ میرے دوست، یہ خواجہ معین الدین چشتی اجمیری نے۔ اس تو بعد ملتان آ گئے، ملتان بھی مدینہ الاولیاء ہے۔ خواجہ بہاول حق زکریا ملتانی اور بڑے بڑے اولیاء دا فیضان ہے۔ بابا فرید جیسیاں دی ولادت ملتان دے وچ ہوئی۔ بابا فرید دے والد دا مزار اج بھی کوٹھے آل جڑی جگہ اتھے موجود ہے، بابا فرید گنج شکر دا۔ جدو ملتان آئے نا اتھے آ کے زبان 5 سال رہے تے زبان سیکھی، تاکہ اتھے بڑے بڑے کافر ہوں گے انہاں دی زباناں تے آندیاں ہون۔ زبان سیکھی تو اس تو بعد دلی پہنچ گئے، اجمیر پہنچے، اتھے ہر طرف بت شکنی سی، بتاں دی پوجا کیتی جا رہی سی، کوئی اللہ کا نام لینے والا نہیں سی۔ جدو اتھے پہنچے نا اتھے بڑے بڑے کافر جدو انہوں نے دیکھیا تے خواجہ صاحب نے 40 درویش نال سن تے کلمے دی ضرب لگ رہی، ایک درخت دے تھلے جا کے بیٹھ گئے۔ ایک کافر آیا انہیں آکھا تسی اتھے نہیں بیٹھ سکتے، اس واسطے کہ اتھے ساڑے اونٹ بیٹھ دے ہیں۔ آپ اتھ اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا چل پھر انہیں اے اونٹ بیٹھے ہی رہن گے۔ اونٹ بیٹھے ہی رہن گے۔ آپ تے چلے گئے، اونٹ آئے رات میں صبح اٹھا دے اٹھ دی کوئی نہیں۔ کسی نے جا کے دسیا کہ اس بابے نو تسی ناراض کیتا ہے اس واسطے اونٹ نہیں اٹھ دے پے۔ جدوں وہ آئے بابا جی دی بارگاہ چ انہاں معافی منگی، خواجہ صاحب نے معافی دیتی، اونٹ اٹھ گئے۔ اسی طرح آپ کی کرامت لوگوں نے دیکھی، لوگوں نے کلمہ پڑھنا شروع کر دیتا، حضور دے غلام بن گئے، مسلمان ہو گئے۔ بڑے بڑے جادوگر آئے، اجے پال جیسے جوگی آئے، سرگنا کافر، بڑے بڑے انہاں دا استعمال کیتے، شیراں تے انہاں سواری کر کے آپ دے کول آندے، ہتھاں وچ سپ ہوندا، ڈران دی کوشش کیتی جا رہی ہے، لیکن اگے نہیں سی پتہ اگے بھی کوئی یامنی اللہ دا ولی ہے کام۔ شیراں دی کی ضرورت ہے، سپاں دی کی ضرورت ہے کہ اللہ دے ولیاں نو کچھ کر دے من۔ حتیٰ کہ
ایک دن نا اجے پال جوگی نے آخری حربہ استعمال کیتا کہ انہیں نا فضا دے اندر اڑنا شروع کر دیتا. جدوں اڑیا نا تے آپ نے فرمایا بس تیری یہی طاقت رہ گئی ہے باقی ختم ہو گئی. انہیں کہا میری پرواہ دے میں فضا دے چڑھتا پہ. آپ خود نہیں اٹھے, اپنی جتی نے حکم فرمایا چل اٹھتے چل. آپ دی نالین اٹھتے گئی, جوگی اڑ رہا سی, جتی نے جا کے سر دے وچ وجنا شروع کر دیتا. جدوں 2-4 بجے نا اس جوگی دے تے طبیعت ہو گئی اودی صاف دے پھر تھلے آ گیا. آپ دے قدماں وچ حاضر ہویا, کہندا مینوں اج پتہ لگ گیا تہاڈی شان کی ہے. سبحان اللہ. صحیح اے تے تہاڈے قدماں دے نال لگن والی جتی نالین دا کمال ہے. اس تو بعد تھلے آیا, کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. ایک خبر پہنچی پرتھوی راج نو, وہ پریشان ہو گیا بھی جیڑا جاندا ہے واپس آندا ہی کوئی نہیں. بڑے بڑے جوگی گئے انہاں دی بارگاہ چلے جاندے. آخری عربہ کھول انہاں کول ہے سی کہ انا ساگر تالاب سی انہاں کول, جدے کنارے تو انہاں دے بت خانے سن. یہ واقعہ مختلف کتاباں وچ لکھیا, لیکن جڑا عبد الواحد بن گرامی نے اپنی کتاب کے اندر لکھیا وہ اس طرح ہے کہ آپ اس پرتھوی راج کولوں جدوں گئے نا تے جا کے فرمایا ہاں بھی تہاڈا بڑا بت کتھے؟ انہیں آخیا تسی انہوں نے کی کرنا ہے, اگر چھوڑو گے تو بڑے ذلیل ہو جاؤ گے. آپ نے فرمایا اچھا ذرا وہ کمال دیکھیوں. جدوں انہوں دسیا نا آپ نے فرمایا چل بھئی ادھر آ. پتھر دا بٹا سی تر پیا. جدوں آپ دی بارگاہ چ آیا نا فرمایا چل لوٹا پکڑ تے تالاب چ پانی لے گیا. تالاب چوں پانی لے گیا. وہ جڑا کافر دی سر پکڑ کے بہ گیا. انہیں آکھا جس خدا تے اسی بھروسہ کر کے بیٹھے تو خود ہی غلام بن گئے ہیں. ہن اسی کدھر جانا ہے جدے تے سانو تقیہ سی بھروسہ سی, ہن کدھر جائیے؟ آپ نے فرمایا چل میں وضو کرنا ہے, تالاب دا سارا پانی لوٹے چ لے کے آنا ہے. انہیں جا کے لوٹا کیتا, تالاب دا سارا پانی لوٹے وچ, دریا تالاب خالی ہو گیا. ہن کی کر دے مردے, ہن پانی پین واسطے بھی انہاں کول کوئی نہیں سی کافراں کول. بالآخر پریشان ہو گئے کہ ہوں تو اسی کچھ نہیں کر سکتے. اس تو بعد پھر آئے, آگے معافی منگی, معذرت کی تھی کہ سانو معافی دے دیو. اس وقت آپ نے فرمایا اے لوٹا واپس لے جاؤ تے تالاب وچ پا دیو, لوٹا خالی ہو جائے گا تالاب بھر جائے گا. سبحان اللہ. آپ دی جو کرامت لوگاں نے دیکھی, لوگ پھر مسلمان ہو گئے. بولو تے صحیح. اور تسی دیکھ لو خواجہ معین الدین چشتی اجمیری دی سیرت اندر کہ آپ نے ایک بندے نو بھی یہ نہیں آکھیا کہ تو کلمہ پڑھ, بلکہ آپ جدی طرف نظر کرتے سن وہ کلمہ پڑھ لینا. سبحان اللہ. اس لیے تے کہنے کہ نگاہ ولی میں یہ تاثیر دیکھے بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. مل کے پڑھیے نگاہ ولی میں یہ تاثیر دیکھے بدلتی ہزاروں کی تقدیر. میرے دوست ایو خواجہ معین الدین چشتی اجمیری نے کیسا کمال سی آپ دے کول کہ ایک مائی دا بیٹا چونو قاضی وقت نے نا سزا سنا دیتی تے ناجائز پھانسی دی. اس وقت وہ مائی بڑے بڑے دے بعد لگا چ گئی, لیکن کسی نے گل نہ سنی. ایک دن آئی آپ دی بارگاہ چ آگے کہندی ہے کہ میرے بیٹے نو ناجائز پھانسی ہو گئی, کسی نے گل نہیں سنی, لیکن تسی ولی ہو, سنیا ولی تے مشکل دے مدد فرما دین تے تہاڈا اللہ نال کوئی تعلق نہیں ہے. فرمایا مائی کی ہویا ہے؟ فرمایا میرے بیٹے نو ناجائز پھانسی دتی گئی. فرمایا اچھا. آپ گئے جا کے تحقیق کی تو واقعہ ناجائز سی. اللہ دی بارگاہ چرد کیتا مولا اگر یہ مار سکتے ہیں تو زندہ بھی فرما سکتے ہیں. اینی گل کیتی تے انہیں ہلنا شروع کر دیتا. فرمایا جنامہ تے پتر نو کر لے جا. اے او نے رب فرماندا ہے میں انہاں دی زبان بن جانا, میں انہاں دے ہاتھ بن جانا, انہاں دیاں اکھاں بن جانا. اے حدیث قدسی ہے. صحیح. میرے دوست اے او اللہ دے ولی نے جدوں آپ نے پھر 90 لاکھ نو کلمہ پڑھایا نا
ਤੇ ਜਿਹੜਾ ਵੇਖਦਾ ਸੀ ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਜਾਂਦਾ ਸੀ। ਉਹਨਾਂ ਨੇ ਸੋਚਿਆ ਵੀ ਹੁਣ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਸਾਨੂੰ ਵੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਰਾਜੇ ਮਹਾਰਾਜੇ ਨੇ ਆਪਣੇ ਸਾਰੇ ਗੁਜ਼ਾਰਾਂ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਆਖਿਆ ਕਿ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿ ਇੱਕ ਬਾਬਾ ਆਇਆ ਦਰਵੇਸ਼ ਤੇ ਸਾਰੀ ਉਹਦੇ ਤਰਫ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਸਾਡਾ ਡੇਰਾ ਵੀਰਾਨ ਹੋ ਗਿਆ ਤੇ ਬਾਬੇ ਦਾ ਡੇਰਾ ਆਬਾਦ ਹੋ ਗਿਆ, ਸਾਡਾ ਮੰਦਰ ਵੀਰਾਨ ਹੋ ਗਏ। ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਵਜ਼ੀਰ ਕਹਿਣ ਲੱਗਾ 1 ਰਾਤ ਦੀ ਮੁਹੱਲਤ ਦੇ ਦੇ, ਇਹ ਬਾਬੇ ਨੂੰ ਮੇਰੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦੇ। ਇਸ ਬਾਬੇ ਕੋਲੋਂ ਮੈਂ ਈਮਾਨ ਛੀਨ ਲਵਾਂਗਾ ਇਸ ਵਾस्ते کہ میری ایک خوبصورت خوبرو بیٹی ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਇਹਦਾ ਈਮਾਨ ਛੀਨ ਲਵੇਗੀ, ਨਾ ਬਾਬਾ ਰਵੇਗਾ ਤੇ ਨਾ ਬਾਬੇ ਦੇ ਮੁਰੀਦ ਰਹਿਣਗੇ। ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਵੀ ਫਰਮਾਇਆ ਸੀ ਔਰਤਾਂ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਜਾਲ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਔਰਤਾਂ ਕੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ? ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਜਾਲ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਸਾਰੀਆਂ ਨਹੀਂ। کئی نیک بھی ہوندی ہیں، تہجد گزار بھی ہوندی ہیں، بی بی رابعہ بصری جیسی بھی ہوندی ہیں، لیکن جیڑیاں اپنی عزت دی حفاظت نہ کر سکن تے میرے نبی نے فرمایا سی اے عورتاں شیطان دا جال نے۔ حضور دی حدیث مبارک ہے۔ میرے دوست پچھلے جمعہ المبارک چ میں کچھ عرض کیتا سی، اے ہن 14 فروری نو جو دن گزرے ہے جیڑا ایک بے حیائی دے طور تے منایا جاندہ ہے، بے حیائی دے طور تے ویلنٹائن ڈے یا ویلنٹائن ڈے، ایک کی ایدی حقیقت آپ پتہ ہے؟ یہ کوئی اسلامی تہوار نہیں۔ اسلامی تہوار کی نے شب قدر، شب برات، عید الفطر، عید الاضحیٰ، 11ویں شریف، 10 محرم تے 12 ربیع الاول، اے اسلامی تہوار نے اے منانے چاہیے دن۔ اے ویلنٹائن ڈے کوئی اسلامی تہوار نہیں، اے دیاں مختلف روایات نے۔ 2 روایات جیڑیاں میرے علم دے وچ میں تانوں سنا دینا۔ اے ویلنٹائن ایک بندے دا نام ہے، عیسائی پادری دا نام ہے ویلنٹائن۔ اے بادشاہ روم دے نال ادا کچھ اختلاف ہو گیا تے بادشاہ روم نے انہوں جیل دے وچ بند کرا دیتا۔ اس ویلنٹائن نو جیلر دی کڑی دے نال، بچی دے نال عشق ہو گیا۔ جدو انہوں عشق ہویا تے بادشاہ نو خبر پہنچی، بادشاہ نے آکھیا بھی انہوں پھانسی دے دیو۔ پہلی دشمنی کو چل رہی سی، جدو انہوں پھانسی دے لگے تے اس ویلنٹائن جہنمی نے آخری خواہش دا اظہار کیتا کہ میری ایک تمنا ہے وہ پوری کیتی جائے۔ انہوں نے آکھیا کیڑی تمنا ہے؟ انہوں نے آکھیا جیڑی میری محبوب ہے نا، مینوں مرن تو پہلے او دے نال ملاقات کا موقع دیتا جائے۔ جدو موقع ملیا اس کمینے نے ایک پھول پیش کیتا اس اپنی محبوبہ، جدو انہیں پھول دیتا تو اس تو بعد انہوں پھانسی دیتی گئی۔ جیڑے دن پھانسی دیتی وہ 14 فروری سی، ایک روایت۔ دوسری اے کہ 3 صدی عیسوی دا راہب نام دا ویلنٹائن، انہوں راہبہ دے نال عشق ہو گیا۔ انہیں انہوں برائی دی طرح ملوث کیتا۔ اس عورت نے آکھیا کہ تیری میری شادی نہیں ہوئی، لہذا میرے جسم تے تیرا کوئی حق نہیں۔ اس ویلنٹائن نے ایک اپنی طرفوں کہانی بنائی اور انہیں آکھیا بھی جیڑے محبت کر دینا ایک دوسرے دے نال، اگر وہ 14 فروری نو کوئی بے حیائی کر لین گے تو انہوں نے گناہ نہیں ہوئے گا معاذ اللہ۔ وہ عورت سی، انہیں اپنے آپ نے دے حوالے کیتا، منہ کالا ہو گیا، لیکن وہ عیسائی سن، کیونکہ عیسائی مذہب دے اندر نہ راہب شادی کر سکتا ہے نہ راہبہ اپنا نکاح کر سکتی۔ انہوں نے جدو دیکھا انہوں نے ایک بدفعلی کی، انہوں دونوں نے قتل کر چھوڑیا۔ لیکن کئی کمینے پھر بے حیائی نو فروغ دین والے بھی ہوتے ہیں۔ جدو انہوں نے دیکھا کئی نوجوان جڑے تے نال سن، انہوں نے کچھ عرصے تو بعد اس دن نو
شہیداں دے محبت دے جوڑے تے استعمال کرنا شروع کر دیتا. انہوں نے انہوں شہید کہنا شروع کر دیتا. میرے دوست کیا اسلام اس چیز کی اجازت دیتا ہے انہوں نے شہید کہہ سکتے ہیں؟ شہید تے او ہوئے گا جڑا میرے نبی دی نام تو اپنی جان قربان کر دے گا. لہذا اے شہید نہیں ہو سکتے. کئیاں نے پھر برائی نو فروغ دینے واسطے انہوں نے شہید دا لقب مل گیا. اے برائی چلتی رہی. 14 فروری نو لڑکے لڑکیاں نو پھول پیش کر دے رہے. پھول جدو پھول پیش کیتا جاندہ رہا وقت گزردا گیا. اے برائی چلدی چلدی انٹرنیٹ سوشل میڈیا دے ذریعے پاکستان اسلامی ممالک دی سرحداں بھی کراس کر رہی. اج یہی کام ساڈے ملک دے وچ بھی شروع ہو گئے. حالانکہ کتنا برائی والا کام ہے جی دی حقیقت بھی تسی سماعت کر لئیے. لیکن ذرا انہاں کمینیاں نو یہ دیکھنا چاہیے جڑے اج کسے دی ماں بہن نو پھول پیش کر دیں بیٹی نو پھول پیش کر دیں. اگر یہی پھول تیری بیٹی نو کوئی دے دے تے پھر تیرے جان تے کی گزرے گی. علامہ رومی نے ایک بڑا پیارا واقعہ لکھے. آپ فرماتے ہیں دو میاں بیوی سے انہوں نے اولاد نہیں سی. انہوں نے کسے کو ایک بچہ لے کے پالیا. جدو بچہ پالیا وہ بچہ بڑا ہو گیا. انہاں دوواں نو او اپنا والد اور ماں کہندا سی یعنی باپ تے ماں کہندا سی بڑا ادب و احترام کردا سی. لیکن انہیں کبھی بے ادبی نہیں کی تھی. اس سنیارے نے آکھیا کہ میں بھی اپنی نیت صاف رکھی دل و دماغ صاف رکھیا میرا گھر بھی محفوظ رہا. ایک دن وہ سنیارا کہندا ہے جدی اولاد نہیں سی کہ میں دکان دے بیٹھا ایک بی بی آئی چوڑیاں خریدن واسطے. انہیں مینوں آکھیا کہ اپنے ہاتھ نال مینوں چوڑیاں پہنا دے. جدوں میں انہوں چوڑیاں پہنائیاں تے میرے دل وچ برائی آ گئی بے حیائی آئی. وہ تے چوڑیاں پا کے چلی گئی. میں دکان بند کر کے گھر آیا تے میری بیوی دروازے دے وچ کھڑی رو رہی ہے تڑپ رہی ہے. میں پوچھا تو کیوں رو رہی ہے وجہ کی ہے؟ تو اس وقت اس میری بیوی نے آکھیا کہ میں اس بچے نو اپنا بیٹا بنایا سی اور انہیں بھی سانو اپنا والدین سمجھیا بڑے ادب و احترام کیتا. ہر وقت میں ماں ماں کہہ کے بلاندا سی. لیکن آج میرے بیٹے نے میرا ہاتھ پکڑیا تے گندی نظر دے نال پکڑے بری نظر دے نال پکڑے بے حیائی دی وجہ تو پکڑے. اس وقت تو سنیارے دی چیخاں نکل گئیاں. انہیں کہا قصور ایدا نہیں قصور میرا سی. بولو تے صحیح قصور ایدا نہیں قصور میرا سی. انہیں کہا او کیویں؟ انہیں کہا میں نظر صاف رکھی میرا گھر بھی محفوظ رہا. جدو میری نظر ناپاک ہو گئی تے اللہ کریم نے میری اکھاں دے سامنے مینوں سزا دے دیتی. جیڑا اج کسے دے نال برائی دا ارادہ کرے گا کسے دی ماں بہن بیٹی نو تنگ کرے گا ادوں تک مرے گا نہیں. میرے نبی نے فرمایا جدوں تک او دی عزت او دی اکھاں دے سامنے نہیں لٹی جائے گی. میرے دوست یہ ہن بے حیائی تے چل رہی ہے. انہوں سی روک بھی سکتے ہیں کہ نہیں روک سکتے؟ بولو تے صحیح. اساں جج ویلنٹائن تو پریشان ہوئیے کہ سانو مڈ تو کام کرنا چاہیے. اس سے بچی نو پھول ملے گا نا جڑی بچی باہر نکلے گی. اس سے بچی نو ملے گا نا جڑی بچی کالج دا منہ دیکھے گی جڑی بچی مخلوط نظام دے وچ بیٹھے گی جدا بچیاں دے نال اٹھن بیٹھن ہوئے گا اس سے بچی نو پھول ملے گا. تے جدوں سا بچی نو اپنے گھر دے وچ محفوظ رکھیے تے کسے کمینے دی کی ضرورت ہے آ کے ساری بیٹی نو پھول دے دے؟ ہے ضرورت کسے دی؟ بولو تے صحیح. پھر کی ضرورت ہے کسے دی؟ عورت امانہ چھپانا ہے پڑتا ہے. عورت نو محفوظ رکھو گھر دے اندر کسے دی کی ضرورت ہے؟ میرے دوست عورت دے بارے حضور نے فرمایا عورت گھر دے کام کاج کرے مرد باہر دے کام کاج کرے. اس واسطے عورت گھر دی حاکم ہے مرد باہر دا حاکم ہے. قرآن نے فرمایا او مرد شادی نہ کرے جڑا بیوی نو گھر دے وچ خرچہ نہیں دے سکدا. فانکحوا ما طاب لکم وہی بندے نو شادی دی اجازت ہے. میرے دوست لہذا اس برائی نو سی اگر روکنا چاہنے ہیں تے سانو اپنے گھراں وچ اسلامی قانون لے کے آنا پوے گا. بولو تے صحیح. لیکن ساری پوزیشن کی ہو گئی ہے شادی ہوئے مسلمان دی. شادی کی دی ہے بولو بولو شادی کی دی ہے مسلمان دی. نوجوان بچیاں ہتھاں وچ پھول لے کے دولے تے پھول سٹ رہی ہیں. دولے دے نال کتنے نوجوان بھی نال نے
کیا اسلامی طریقے اسلام اجازت دے سکتا ہے اس چیز دی؟ اسلام اجازت دیندا ہے کہ دولے دے اوتے نوجوان بچیاں بے پردہ آ کے فل سیٹن، باپ بھی کھڑا دیکھ رہا، بھائی بھی دیکھ رہا، خامد بھی دیکھ رہے، جس کرسی تے بیٹھ کے اسی ولیمہ کھانے ہیں نا، ولیمہ، اس کرسی دے اوتے کپڑا پایا ہوندا ہے، وہ کرسی پردے دے اندر ہے تے جیڑی کرسی دے اوتے بیٹھ کے کھانا تناول فرما رہی ہے وہ بی بی ساری بے پردہ بیٹھی۔ افسوس والا مقام نہیں، موبائل ہاتھ دے وچ پکڑیا، موبائل دے اوتے کور چڑھائے، کس واسطے کور جی؟ اس واسطے کور تاکہ ایدے تے چریٹے نہ وجنے، پردے وچ رہے گا تے محفوظ رہے گا۔ میں کہنا چاہنا موبائل پردے دے وچ رہے تے محفوظ رہ جاندا ہے، اگر بی بی پردے دے وچ رہے تے اگر بیوی پردے دے وچ رہے، عورت پردے دے وچ رہے تے کیا وہ محفوظ نہیں رہ سکتی؟ لیکن ساڈا تے معاشرہ ایسا آ گیا، نوجوان لڑکیاں بساں وچ کلیننگ کردی ہیں، نوکری کردی ہیں، کیا معاشرہ اس چیز دی اجازت دے رہے؟ جیڑا دین عورت نو حج تے جاوے تے صفا مروہ تے دوڑن دی اجازت نہیں دے سکدا، کس واسطے نہیں دیندا؟ بیوی عورت دی جسم دی کیفیت ذرا مختلف ہوندی ہے، یہ دوڑے گی جدوں صفا مروہ تے دی بے پردگی ہوئے گی، رب فرماندا ہے میرے گھر وچ آنا ہے تے اوتھے بھی آ کے نہیں دوڑنا کتے بے پردگی نہ ہوے۔ تے اج کرکٹ ٹیماں وچ عورت نو دوڑن دی اجازت دین دے سکدا ہے؟ بولو تے صحیح۔ میرے نبی نے فرمایا حق کڑوا ہوندا ہے، حق کی ہوندا ہے؟ کڑوا ہوندا ہے، لیکن اس دی تاثیر بڑی میٹھی ہوندی ہے۔ بولو تے صحیح۔ حق کڑوا ہوندا ہے، تاثیر بڑی میٹھی ہوندی ہے، تے ایتھے بیٹھ کے بولنا بھی حق ہی چاہیے۔ اچھی آواز آ میاں شاہ فرماندے نے بھیٹا واگ حلیمی تیری نیت دے آپ گیارا صورت وانگے فرشتیاں تیری تے کھا گیا سارا واڑا۔ میاں شاہ فرماندے نے اصلا نالے جنے کی کریے تے نسلاں تک نہیں بھولے دے، بے اصلا نالے جنے کی کریے تے پٹھیاں چالا چلے دے۔ نعرے رسالت، نعرے حیدری، استاد محترم کی ذریعات۔ میرے دوست اتنے بیٹھ کے حق بولنا چاہیے۔ کی بولنا چاہیے؟ حق۔ یہ نہ دیکھے لومت لائم دی پرواہ نہ کرے کہ لوگ کی ملامت کریں گے، کوئی راضی ہوئے گا کوئی ناراض ہو جائے گا، انہوں نہ دیکھ اللہ رسول نو راضی کر۔ جدوں تو تیری نیت ہوئے نا کہ اللہ اور رسول راضی ہو جائے، اس زمانے والے خود بخود پیار کرن لگ پے۔ جدوں تو مولا نو ناراض کر کے دنیا نو راضی کرن دی کوشش کی تے نہ دنیا نے مننا تے نہ مولا نے مننا ہے۔ صحیح۔ میرے دوست عرض کر رہے ساں، دین عورت نو کتنا پردے دے وچ رکھدا ہے۔ مرد مر جاندا ہے تے 3 کپڑے کفن، عورت مرے تے 4۔ کیوں فرق کیوں رکھیا؟ تاکہ عورت دی بے پردگی نہ ہوئے۔ جیڑا دین مرن تو بعد انہوں اتنا پردے دے وچ رکھ رہے، انہوں زندہ وچ کتنا پردے دے وچ رہن دا حکم دیتا ہوئے گا۔ لیکن اج ماما نے اپنے کردار بدل لے، ماما دیاں سوچاں بدلیاں گئیاں۔ پہلے ماما ہوندیاں سنے بزرگ بیٹھن، ساری رات پتر آرام کرتا سی، تہجد دے ویلے آ کے کہندی سن پتر نور پیر دا ویلا آئے کھڑا ہو جا، سبحان اللہ، رب نو منا جا کے پھر کم تے جاویں۔ لیکن اج پتر ساری رات فیس بک تے اپنی اکھاں نو گندا کردا ہے، ماں ساری رات کچھ نہیں آکھدی، تہجد دے ویلے آ کے آکھے گی او کمینیاں ہون تے سو جا، پتہ نہیں ساری رات کیڑی ماں نال گپ شپ کردا رہے ہیں، تو صبح اٹھ کے سکول بھی جانا ہے۔ اج ماما دیاں سوچاں اے بدلیاں گئیاں، جدوں ماما تہجد گزار ہوندیاں سن پتر بابا فرید ورگے پیدا ہوندے سن۔ اچھی آواز نال سبحان اللہ۔ جدوں ماما نیک ہوندیاں سن پتر بابا یزید اور داتا صاحب ورگے پیدا ہوندے سن۔ میاں صاحب نے ترجمہ کیتے ہیں، آپ فرماتے نے پل تمہیں بھی کوڑی ہوتی
یہ کامل پیدا ہوتا ہے۔ اگر ماں دا کردار ٹھیک نہ ہوئے تو پھر پتر نواز شریف تے عمران خان ورگے پیدا ہوتے ہیں۔ اونچی آواز رہا بولو تے صحیح۔ دوست جڑے دین دیاں دھجیاں بغیرن والے ہونا جنہاں دا ہر وقت معمول ہی ہے کہ حضور دی ختم نبوت نو ختم کیتا جائے، جنہاں دا کام ہی ہے کہ قرآن دی آواز بند کیتی جائے۔ میرے دوست جو کچھ بھی کر لگن کبھی دین ختم نہیں ہو سکتا۔ دین دے دشمن خود تے مٹ جاون گے، انہاں دا نام و نشان بھی نہیں رہے گا، لیکن حضور دا دین باقی رہ جائے گا۔ میرے دوست آج سانو پڑھتے دی فکر ہی نہیں۔ میرے البدایہ والنہایہ دے وچ حدیث مبارکہ موجود ہے، بڑی طویل حدیث ہے لیکن مختصر کر رہے ہیں۔ حضور جدوں مکے تو مدینے آئے نا، بعد ایک عورت آئی جہدے نال ایک بچہ سی جڑا نابالغ سی، بالغ نہیں سی، نابالغ سی۔ حضور نے فرمایا تیرا کوئی سہارا نہیں ہے؟ عرض کی حضور فوت ہو گئے۔ فرمایا قبیلے والے آن نہیں سی دیندے، پتر نو لے کے تہاڈی بارگاہ چ آ گئی ہاں تے میں تہاڈی کنیز بنن واسطے آئی ہاں۔ فرمایا میں کسے نو کنیز نہیں بناتا۔ فرمایا حضور میں جانا کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا میں نہیں تینوں بھیجدا، لیکن پردے دا حکم آ گیا، عورتاں مرداں تو پردہ کرن، مرد عورتاں تو پردہ کرن۔ لہذا حضرت انس نو فرمایا اس بی بی نو عورتاں والے پاسے چھوڑ کے آؤ، اس بچے نو مرداں والے پاسے چھوڑ کے آؤ۔ ذرا شریعت دا قانون تے دیکھو، او بچہ نابالغ سی، بالغ نہیں سی۔ او دے صحیح بچہ کی سی؟ نابالغ سی، بالغ نہیں سی، لیکن عقل ہے سی، انہوں عقل سی۔ انہا پتا سی کہ چھری چک کے ہاتھ تے رکھاں تے ہاتھ کٹ دے گی، آگ دے اندر رکھاں گا تے جلا دے گی، اے پتا سی، نفع نقصان دا پتا سی، لیکن بالغ نہیں سی۔ حضور نے فرمایا چاہے بالغ نہیں ہے لیکن انہوں عقل تے ہے نا، پاویں نابالغ ہی ہے، لیکن انہوں عورتاں دے نال نہیں ملانا، عورتاں تو جدا رکھنے عورتاں تو۔ لیکن اج ایہو جیاں گلاں اسی سنی نہیں سکدے، بولو تے صحیح۔ ایہو جیاں گلاں سانوں کوڑیاں لگدیاں، ایہو جیاں گلاں تے عمل تے دور دی گل ہے، سا سننا بھی گوارا نہیں کردے۔ کلندر لاہوری نے فرمایا سی، آپ فرماتے نے سنے گا اقبال کون ان کو، یہ آئے جو میں ہی بدل گئی ہے، سنے گا اقبال کون ان کو، یہ آئے جو میں ہی بدل گئی ہے، نئے زمانے میں آپ ہم کو پرانی باتیں سنا رہے ہیں۔ آج جو معاشرہ آگے جیڑی بیٹی پردہ کر کے جائے گی اسی آکھیں گے تو پینڈو، جیڑی بے پردہ ماں باپ دی عزتاں اچھالے گی اسی آکھیں گے اے بیٹی جدید دور ترقی یافتہ دور دے وچ او ساری نظراں وچ آلہ بن جائے۔ میرے دوست میں دسنا چاہنا اج وقت خود بھی دین دے قریب آئیے تے نسل نو بھی دین دے، بولو بولو دین دے۔ اور ساڈے کول الحمدللہ سہولیات موجود نے، ورنہ دین حاصل کرنے واسطے بڑی بڑی دور سفر کرنا پڑتا ہے۔ میرے نبی نے فرمایا دین حاصل کرو، ماں دی گود تو لے کے قبر دی لاحت تک علم حاصل کرو، چاہے تو انہوں چین جانا پوے۔ لیکن اج ساڈے کولوں پیسے واسطے سی جس تعلیم نو اسی ہر چیز برداشت کر کے دنیاوی تعلیم دے پیچھے دوڑ رہے ہیں، فی سبیل اللہ دین دی تعلیم ملے تو اسی انہوں قبول کرنا بھی گوارا نہیں کرتے۔ یہ ساری سوچ ہو چکی۔ میرے دوست باپردہ ماحول دے اندر بچے بچیاں نو تعلیم دیتی جا رہی ہے، اج بھی وقت ہے نسل نو دین دے قریب کر لو۔ بولو دے صحیح۔ میرے ایک دوست نے مینوں فرمایا تھے موجود نے، میں انہاں دا نام نہیں لیندا، انہاں فرمایا قاری صاحب انشاءاللہ اگر میری زندگی رہ گئی تے جس طرح ماحول چل رہے ہیں نا، اسی انہاں بچیاں نو ہور سہولیات بھی میسر کران گے۔ سبحان اللہ۔ اسی انہاں دے پردے دا بچیاں دا علیحدہ انتظام کی اس وقت بھی علیحدہ ہے، مزید انہاں دے علیحدہ رستے دا انتظام کیتا جائے گا۔ سبحان اللہ۔ الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت تے ہوندا ہے۔ سبحان اللہ۔ جس دوست دی سوچ بن گئی ہے نا، انہوں سمجھو او دے اعمال نامے وچ نیکیاں شروع ہو چکیاں نے، کیونکہ او دی ایک اچھی سوچ بن چکی ہے۔ لہذا سانو بھی اس نیکی دے کماں وچ حصہ لینا چاہیے، سانو بھی نسل نو قریب کرنا چاہیے۔ اور آخری گل کر رہے ہیں، دین تو دوری دا نتیجہ بھلا کی ہے؟ دین تو دوری دا نتیجہ کہ اج سانو مسائل سانو تے دور دی گل ہے، ساری نسل نو یاد کوئی نہیں۔ کن میں سن لو، نماز سن لو، دعائے قنوت سن لو، نہیں آندی ہوئے گی،
آسان جی کا عرض کر دینا جا کے اتنا تے پتہ کرو کہ اسی 5 وقت دی نماز پڑھ دے ہیں نماز دے اندر سجدہ صاحب کتنے چیزاں نال واجب ہوندا ہے سوال ہے نماز دے اندر اگر کوئی غلطی ہو جائے تے کتنی چیزاں نے جنہاں نال سجدہ صاحب واجب ہے اگر کسی دوست نو علم ہوے تے دس سکدے نماز دے اندر اسی ثنا پڑھدے ہیں پہلی رکعت دے اندر بولو تے جڑے پڑھدے ہو تے بول دو ثنا پڑھی تھی ثنا پڑھنا فرض ہے واجب ہے سنت ہے مستحب ہے کی میرے دوست یہ ہے ساڈا دین تو دوری دا نتیجہ جس دوست نو یہ نہیں پتا کہ سجدہ صاحب کتنے چیزاں نال واجب ہے یا ثنا پڑھنا کی ہے انہوں باقی مسائل کا کتوں پتا ہوئے گا اور جس اولاد مسیح ایم اے تے بی اے تے ایف اے کرایا جا کے انہاں کو پوچھ لینا کہ سجدہ صاحب کتنے چیزاں نال واجب ہوندا ہے اور نماز دے اندر ثنا پڑھنا کی ہے اگر 10 دیون تے پھر آکھے جے واقعی تعلیم ملدی پئی ہے اگر اولاد نو نہ پتا ہوئے تے سمجھے جیسا پھر پیسہ بھی ضائع کرتے پے ہیں تے اپنی اولاد دا وقت بھی برباد کرتے پے ہیں جیڑا باپ اپنی اولاد نو جائیداد دے کے تے مر گیا لیکن انہیں نبی دا دین نہیں دیتا تے سمجھی اس باپ نے اولاد نو کچھ بھی نہیں دیتا جائیداد دیتی باپ دا جنازہ بعد چٹھتا ہے بیٹے پہلے وراثت دی تقسیم دی گلاں شروع ہو جاندی ہیں کہ کیڑی زمین اسی لینی تے کیڑی تسی لینی ہے میرے دوست اودوں ہی اس باپ نو قبر دے وچ پیدا ہوئے گا جدوں او دا بیٹا قرآن دی تلاوت کرے گا تے باپ دی بخشش دی دعا کرے گا عرض کر رہے ہیں جڑی گل سن لو تے گفتگو مکا دئیے کہ انہاں نے ایک بی بی تیار کیتی جڑی خواجہ معین الدین چشتی اجمیری نو دین تو دور کرے دین تو بولو دین تو دور کرے جدوں بی بی نو تیار کیتا وہ گئی انہیں جا کے ویکھیا تے اللہ دا ولی نفل پڑھدا پیا انہیں جا کے گانے گنگنائے نغمے گنگنائے اللہ دے ولی نے دی طرف نگاہ نہ کیتی جدوں نگاہ نہ کیتی ساری رات گزر گئی مجبور ہو کے بچی کہہ دیئے کہ بابا جی ساری دنیا میری ایک جھلک ویکھن واسطے تڑپ دی ہے مینوں رب نے اتنا سونا بنایا میں ساری رات تیرے کولوں گزار دیتی تو ایک دفعہ بھی مینوں نہیں ویکھیا فرمایا بیٹا تینوں تے او ویکھے جدا اپنا محبوب کو جا ہوئے بولو گے صحیح تینوں تے او ویکھے جدا اپنا محبوب سونا نہ ہوئے میرا محبوب تے ہوئے جدے صدقے رب نے کائنات نو بنایا انہیں آکھا اچھا پھر مینوں نہیں ویکھدا پھر اپنا محبوب ہی دکھا دے ایسے ایمان پختہ ہوندے سن اج اسی چاولاں دی پلیٹاں تے ایمان ضائع کر دینے ہیں اج اسی بریانی دی پلیٹ تے مسلک تبدیل کر دینے ہیں میرے دوست اے اللہ دے ولی سن ثابت قدم رہے کافراں نو کلمہ پڑھنا پہ گیا سبحان اللہ میں پھر اپنے ہی دکھا دے فرمایا تو پلید ہے جا پہلے غسل کر کے کپڑے نوے پا کے تے پھر سونے دا کلمہ بھی پڑھاواں گا تے پھر زیارت بھی کروا دے سبحان اللہ آ گئی کلمہ پڑھایا دعا منگی جدوں دعا منگی تے اس بی بی دی نگاہ میرے نبی دے گنبد خضرا تے پئی ظاہر بھی پاک ہو گیا تے باطن بھی پاک ہو گیا اے خواجہ معین الدین چشتی اجمیری جدوں پھر آپ دا وصال ہویا تے آپ نے دروازہ کھلا رہندا سی سخاوت دا بند کیتا فرمایا ہن دروازہ بند ہو چکے ہیں ہن کوئی اندر نہیں آ سکدا ساری رات گزر گئی صبح نو نماز تو بعد دروازہ کھولیا تے قبلے دی طرف چہرہ سی آپ دا 6 رجب دی رات سی اور انج اپنے ہاتھ رکھے ہوئے سی چہرے دے اوتے اور آرام کرتے پے سن اور اس دنیا نو سبق دے گے پیشانی تے لکھے ہویا سی جبین تے ہاذا حبیب اللہ مات فی حب اللہ ایک اللہ دا یار اللہ دی محبت اندر فوت ہو گئے اور درس دے گے نے کہ لے او یار حوالے رب دے تے میلے جارے دینا دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے اللہ کریم پاک بارگاہ چ مالک میری تہاڈی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین